تے اساں ہی بڑے خوش نصیب ہاں کہ اسی مدینے والے لجپال آقا صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھ دیاں سیو دے غلاماں سانو اس چیز دے تے کروڑا مرتبہ فخر ہے الحمدللہ اسی اس سونے نبی دے غلاماں جس دی امت دے اندر آمر واسطے نبی ترس دے رہ گئے. وہ بکری گالے اگر کسی بندے نو اپنے آپ دا پتہ کوئی نہیں. کئی بندے ہونے انہاں دی گھر وچ عزت نہیں ہوندی باہر وچ عزت ہوندی ہے تے پھر گھر والی آندے تساں مینوں ہولا سمجھ دیو کدی باہر نکلو ویکھو مینوں اللہ کتنا وقار دیتا ہے. سبحان اللہ. کئی بندے انج ہوندے گھر وچ اگلے ڈر تو عزت کرے نے باہر وچ تو جلائی نہیں کریں دے. تو اے بھی نصیب دی گل ہے. کسی نے میرے مالک نے گھر تو عزت دیتی ہوندی ہے کسی نے میرے مالک نے باہر تے گھر دے وچ رلی عزت دیتی ہوندی ہے. عزت سلامتی والی بن دی تا ہے جدا بندہ سونے نبی دی نسبت چڑھا رہے. سبحان اللہ. جدو آقا دا حیا کر سو لجپال نال سچے دل نال پیار کر سو دنیا والا دی ضرورت نہیں کہ تھوڑے استقبال نہ کریں تھوڑی عزت نہ کرے. جیڑا بندہ حضور دا وفادار کوئی سرکار نال جس نو پیار کوئی نہیں او دے نال دنیا پیار کر ہی نہیں سکتی. ایک میرے اپنے خطابانہ الفاظ بھی نہیں. اللہ فرمیندہ ہے قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر وهو على كل شيء قدیر. اللہ فرمیندہ ہے میں مالکہ قادر قدیرہ میں چاہاں کسی نو بادشاہ بنے دا کسی نو گدا بنے دا. میں رب چاہاں کسی نو عزت دینا کسی نو ذلیل کر چھڑینا. اللہ بندے نال نفرت دی وجہ نال انہوں ذلیل نہیں کرتا. اللہ بندے اس نو ذلیل کرتا ہے جڑا نبی دا غدار بن گیا جڑا نبی نال پیار نہیں کرتا جڑا آقا لجپال جانی نال محبت دا پرچار نہیں کرتا جڑا حضور دے در دا غدار ہے. میرا آقا انہوں دنیا دے اندر عبرت دا نشان بنا دے. بھامے اُدھے کول بادشاہی ہوئے بھامے اُدھے کول شاہی ہوئے میرا مالک انہوں عزت نہیں دیندہ کائنات دے سامنے رسوا کر کے رکھ چھڑین ہے. جڑا نبی دا نہیں بنیا دنیا دا کچھ نہیں بندا. بھامے غریب ہے بھامے پلے کچھ کوئی نہیں ہے لیکن سونے نبی نال اُدھی محبت ہے کائنات دے اندر اُدھا عظمت دا خاطر چرچا تے جھنڈا بلند رہندا ہے. سمجھ آندی بھئی تھوڑی جے تمہیدی کلمات ہونے انہاں غور کرو. اللہ سونا فرمیندہ ہے کہ میں مومن نو شان سے عظمت دیتی ہے تو سونے دے صدقی دیتی. ویسے سارے کو یہ چنگے کردار کوئی نہیں کہ اساں کہاں اساں سارے حاجی ہاں اساں آئے کو چنگے کون ہاں تے نہ سارے ایک چنگا منہ ہے یہ منہ ہے مدینے والے لجپال. یہ منگڑی پوسی تھوانوں جنہوں کو عزت ملی ہے سونے دے صدقی ملی ہے. اس وجہ نال میرے مالک نے اپنے بندیاں نال بڑا پیار کر کے فرمایا لقد من اللہ علی المؤمنین. اللہ فرمیندے البتہ تحقیق میں مالک نے اپنے مومنہ دیتے احسان کیتا ہے کہ انہوں اپنا شانہ والا نبی عطا فرمایا. جیدے ہوتے کوئی احسان ہوئے تے او بندہ احسان پھر منیندہ ہے. اے تھوڑا ماشاءاللہ پچھلے سال تا روڈ انجائی کہ بندی دا مرمولہ تھی لینا تے ہون جو مہربانی کی نہ کی تھی تے کوئی لمحے بن گیا تے بندے نے چند قدم تا سکون مل ویندے تے پھر اگلے بندے دی شکر گزاری کر دے انشاءاللہ فلانا سلامت رہے جسے روڈ بنا دیتا ہے تے ہون او بندہ نہ شکر ہے جنہ روڈ بنا دیتا ہے تے انہوں بٹے مارے تو او نہ شکر بندہ ہے اگلے آدھے یار بڑا نہ شکر بندہ ہے. اے تو یہ احسان نہیں منے دا جس نلکا لوا دیتا ہے روڈ بنوا دیتا فلان کام کر دیتا پتہ چلے جڑا بندہ کوئی شے دیوے او دی نیکی مننی پوندی. سمجھ آندی پئی ہے کوئی نہ بیٹھے آؤ بیٹھے کوئی نہ میں کو سمجھ نہیں آ رہی پئی تو چپ بیٹھے آؤ. میں ہونے وما علینا آکھنے جان کے بعد جنہاں دے سراں دے کو کپڑا کوئی نہیں سر کاجبا 80 روپے دی مارون دی ڈبی گھن سکدے ہو تو 20 روپے دا رومال ہی گھن سکدے ہو. مہربانی فرماؤ رومال نک صاف کرنے واسطے نہیں ہوندا یہ دے ہور بھی بڑے بڑے کام ہیں. تو مہربانی خاص کر تو سہی کا جواب آؤ تو سب مالک میں دیواں چاہوں کہ دیو بھائی رفیلی نے بات دے سی صحیح کیا کہ سبحان اللہ. ادب دا تقاضا ہے سونیوں کسی دی میں
تذلیل نہ کرنا ادب دا تقاضا ہے اساں علماء دا حق بندا ہے سیدھی گل دساں اگلی دی مرضی ناراض تھیندا ہے یا خوش تھیندا ہے لیکن خیال کرو اے حضور دی محفل وچ اساں نہ اے بیٹھے رب دی نوری مخلوق آئی بیٹھے ہوندے تے او اتنے ادب نال باندھے انہاں دے سر تلے ہوندے نیویں تھی کے بیٹھے رہندے انہاں دی نگاہ بھی نہیں اٹھدی تے اساں بندے آ کر کے بات ہی میں چودھری میں خانہ میں ملکہ میں نیازی ہاں ایتھے کچھ کوئی نہیں تھے سارے نبی دے غلام ہیں جا کے اللہ فرمائے سونا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا اللہ سونا فرمائے میں تو مومنہ دیتے احسان کیتا ہے ملک نلکا لگا دے وے چودھری نلکا روڈ بنوا دے وے او دا احسان منے دے اور جس رب سونے ایڈا سونا شان والا رسول دیتا ہے او دی آمد دی خوشی کیوں نہ کریے یار سمجھ آندی پئی کوئی نہ فرمایا جس رب سونے ایڈا شانہ والا نبی دیتا ہے اللہ فرمائے سونیا بنایا تینوں اپنے واسطے سی لیکن تیری امت نال ڈاڈا پیار آ گیا میں تینوں امت واسطے عطا فرما چھوڑا ورنہ محبوب جوائے نہیں میں محبوب لکائے ہوئے دنیا دا مجازی محبوب ہے تو وہ بھی آدھے میرے یار نال کوئی نہ بولے نہ پاوے نہ انہاں دے نال رلے میرے ٹرے کوئی نہ میں محبوب دا محبوب ہے میرا تے میرا مشوق ہے میں انہوں کول رکھے سا چھپ چھپا کے اللہ فرمیتا میں اللہ تو غیرت ماندی کوئی نہیں لیکن فانا پیار کیتا ہے حضور دے صدقے تو سب پیارے لگے ہو اپنا حبیب تے محبوب تھانو عطا فرمائے اللہ تو غیرت مند اور کوئی نہیں لیکن اللہ سونے اپنا حبیب سانو دیتے ہیں شکرانہ غیرت مند مومن شکرانہ ادا کرنا پوچھی خدا شکرانہ ہے نہیں کہ تو لازمی دمبے کو بکرے کو ڈاند ذبح کر بڑے بڑے سپیکر مولا دور دو علماء منگا اودا شکرانے دا تھوڑا تو بالکل ادھا تے ترویں درجے دا اودا شکرانے دا یہی طریقہ عشاء ٹائم نماز پڑھ کھانے رلے چبہا حضور دی ذات درود پڑھ کے دعا ورتے ہاتھ اٹھا یا رسول اللہ یا حبیب اللہ یا بے نیاز ربا بندہ مارا جیا جتنی میری توفیق ہے میں بھی چادر ویک کے پہنچا پھیلائے انی میری توفیق ہے میں تیری ذات درود چپڑا یہ درود قبول کر تیری آمد دی خوشی کی تھی بیٹھا میرا آقا اسی ادنا جائے جڑا تیرن اپنے زمیر مطابق ادنا جائے ورنہ درود پڑھنا بڑا اچھا وظیفہ ہے جڑا خود خدا فرما دے اتنا کچھ کر لے شکرانہ ضرور ادا کر اپنے آپ اس مہینے سے خالی نہ چھوڑ جب نہیں بلوا سکتا علماء نور نہیں اہتمام کر سکتا مارا ہے بچے انہوں رلے بلا درود راج کی چپڑ پھر دعا مدینے والی دی بھاتت بڑھائے چھ اٹھا آقا میں درود ہدیہ پیش کی تیرا میلاد منایا قبول فرما شکرانہ لازمی ادا کر زنازرین علاوہ ٹھیک ہے ہر بندہ اپنے گھر حضور دی آمد کی خوشی کرے اگر مومن ہے غیرت مند میں نہ دا فلانا کیوں نہیں منے دا یہ ان قرآن دا سرے جڑا غیرت مند مومن ہے او حضور دی آمد کی خوشی کر جی بیٹھے آؤ جاگ دے اللہ رب العزت نے قرآن مجید فرقان حمید وچ اپنے پیارے لجپال نبی سونے دلدار نبی غمخوار نبی دی عظمت دسی میرا مالک فرمائے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا یا اللہ احسان کیوں پہ کرنا ہے تیرا خود قرآن فرمائے ہے جری شیطین دے ہوتے تو احسان نہ کیتا کرو صدقہ خیرات کرو تے لوگوں تے احسان نہ کیتا کرو جری شے ہو سجے ہاتھ نہ لیو کھبے نو پتہ نہ چلے اے تو احسان کیوں پہ کرینا اللہ فرمائے میرے بندیا تینو اک جے علیم نعمت دی میں احسان نہیں کروایا تینو حتا جے سونی نعمت دی میں احسان نہیں جتایا تینو لتاں چرنوا تے دتی احسان نہیں جتلایا تینو سر وجود صحت دتی احسان نہیں جتلایا 10 سال بدریاں 10 سال تو بعد تینو پتر دتا احسان نہیں جتلایا تینو مربے جائیداد دا مالک بنایا بیوی بچے دتی بھی احسان نہیں جتلایا تینو بکار کی شہرت کی عزت ایم پی اے بنایا ایم این اے بنایا وزیر بنایا مشیر بنایا صدر بنایا میں تیرے احسان نہیں کیتا تینو شان والا قرآن تیرے احسان نہیں کیتا لیکن اس خیال کری جد وجہ نال میں احسان کریا احسان اس شہدہ ہو رہے جس شہدہ نے مل بدل نہ ہوئے حد تیری بھی ہے حد کافر بھی ہے صحت تیری بھی ہے صحت کافر بھی ہے بیوی تیری بھی ہوندی ہے کافر بھی شادیاں کر دینے اے اکھیاں تیریاں بھی ہلے کافر جہلا انہاں دا احسان تے دکھنا کافر دکھنا کوئی گل بننی کوئی
مصطفیٰ کے بولیں دے کوئی نہ سبحان اللہ فرمایا میں خدا وحدہ لا شریک میں اللہ اکا میرا نبی کے نہ نبی مرگ بنایا نہ نبی دا ثانی میں بنایا میرا محبوب کلائے بنایا اپنی ذات واسطے دی جتا تینو احسان کہوں کی تمی احسانہ والا جو بنایا ایدے نال دا کوئی نہیں ایدے نال دا ایدے مثال کوئی دنیا تے آیا کوئی تیری نام مثال دلیا اوچی آواز دنیا تے آیا کوئی تیری نام مثال دا ملب کے لے آیا کہ تو سوڑا تیری نال دا دنیا تے آیا کوئی تیرے سونے نبی دا مثال بعض علماء فرما دینے میرے آقا جلا مدینی دی گلیاں چے گھوم دیاں مکینی گلیاں چے گھوم دیاں صحابہ کرام نال نال اثر دارے لائے میرے لجپال نبی دے صحابہ سونے دے رلے پائے ویندے سرکار دا ہی غلام ہے جیدہ نام انسے رضی اللہ تعالیٰ عنہ حد جوڑ کے عرض کی تھی کھلائے یا رسول اللہ یا حبیب اللہ ایک گال پوچھنا چاہنا میرے نبی فرمایا فرمایا یا رسول اللہ اسی تھوڑے نال ودرانے سمجھ نہیں آدھی فدر سایہ کی اللہ سونے تیری سایہ کیوں نہیں بنایا اللہ سونے تیرا سایہ کیوں نہیں بنوایا ایدی وجہ کی ہے میرے آقا جانی فرمایا صحابہ اللہ جو نہیں بنایا ان دے کلو پوچھ لیا انہیں کیوں نہیں بنوایا بیٹھے ہو انہیں کلو پوچھ لیا اللہ سونے کیوں نہیں بنوایا میرا نبی اتھائیں کھلو گیا مدینہ دا شار میرا نبی عثمان والنگاہ جیلے مولا فرمایا جبریل جی ربے جلیل فرمایا میرا یار کچھ فرمیدہ ہے جا جبریل میرے یار میرے سلام دے میرا نبی فرمیدہ میرے بے نیاز ربا میرے صحابہ کچھ دن تیرا سایہ کیوں کوئی نہیں مولا کیوں سایہ نہیں بنایا فرمایا سونے ایدی وچ میں اللہ بھی بڑیا حکمت پہلی دلیل دائے سونیا جدہ اثر دا ویلا ہوندے سورج کن پچھار دے بندہ ہوندے 5 فٹ دا تے سایہ ہوندے 50 فٹ دا بندہ 5 فٹ دا 4 فٹ دا تے سایہ ہوندہ 50 فٹ دا تے سونے لجپال نبیرا میں اللہ نہ چالا تینو ساری کائنات عظیم بنایا ہے تینو ساری کائنات عظیم بنایا ہے تے میں اللہ گوارا نہ کرنا چاہنا تے دا سایہ تے تو ادھونے تو ہم بیٹھی کون ہو گل بڑی بڑی دیا کر بیٹھا اللہ فرمیدہ پیارے حبیبہ میں اللہ ناچیا چاہنا کہ تیرا سایہ تے تو بدھونے تاں سایہ نہیں بنایا پیارے حبیب دوجی دلیلے دوجی رات حکمت کی گلے سونیا کدہ تو چل گئے تیرے سجے کھبے بلال علی صدیق عمر رضی اللہ تعالیٰ انہوں دینے جدہ بندہ چل گئے سایہ سجے یا کھبے ہوندہ ہے سورج اندائے کہ میں اللہ نہ چاہنا تیرے سائے سے تیرے صحابہ دا پھر آوے تیرے سائے سے تیرے صحابہ دا پھر آوے میں لجپال رب نہ چاہنا تیرے نال پیار جو چوکھائے میں نہ چاہنا ہو
اس رب نے نبی سونے دا سایہ ہی نہیں بنایا تے جڑے فقہاء نے جڑے حدیث دے شرح کرن والے او فرماندے نے اللہ نے سایہ کیوں نہیں بنایا کیونکہ میرا نبی نور تو بنا نور تو بنا تے نور دا سایہ نہیں ہوندا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، میلاد مصطفیٰ، علماء اہل سنت۔ حرمت آنکھو دلیل چاند نور تو ستارے نور تو سورج نور تو بڑا ہے ادھا سایہ کوئی نہیں ستارے نور تو بڑے نے چند بخدا کلاران ہے ستاران دا سایہ کوئی نہیں اے سارے نور تو بڑے نے تیری میری آنکھ وچ میرے مالک نے ایک پپلی ایک ذرا برابر نور دا رکھا ہے اے نور دا ایک کمال ہے بندے نے شیشہ پا لیا گڈی وچ بیٹھا ہے اگے والا شیشہ بند ہے اے نور دا ایک کمال ہے شیشہ ٹوٹدا بھی نہیں بات بھی وچوں وچوں ویدا پیا اے تیرے میرے نور دا کمال ہے جڑا ایک ذرہ میرے مالک نے سارے آنکھیں چ رکھیا جے تیری میری آنکھ چ مالک نے ایک ذرہ رکھیا ہے شیشی نو تروڑ کے آگے ویدا ہے اے تیرے میرے نور دا کمال ہے جڑا سراپا نور محمد ہے او دا کیا کمال سبحان اللہ بے شک اے ساڈا نبی شان والا آذرا میں تھوڑا جاؤں تینو حضور دی عظمت تے بچپن والی سناواں جنا میرا لجپال نبی اما حلیمہ گھن کے آ گئی اپنے ویڑے وچ کیا بختاں والیاں گھڑیاں سن کیا شان والے او لمحات سن جدا اما حلیمہ نے سرکار نو ویڑے وچ آندا اما حلیمہ فرمیندی ہے شام دا ویلا جیسا گھر پہنچیاں سرکار نو گھن آیا میری دھیے جیدہ نا بی بی شیمائے اے کریم آقا دی رضائی بھین آئی حلیمہ دی بڑی بڑی دھیدہ نا شیمائی اے فرمیندی میں چوکے چی کھلیاں میں گلیاں میں چھاتی پینیاں اما حلیمہ کڑے ویلے لال گھن کی آسی ایسو شیمہ کو لوگائیں پوچھیا تو کیوں انتظار کرنی ہے بی بی شیمہ آگئی ہے انتظار ہی وجہ نالے مینو محلے دیاں بچیاں تانا مار دیاں نے تیرا پھرا عبداللہ سانولے رنگ دائے ساڑے لال کے ساڑے پھرا سونے نے آج مکے جو اممہ ایک لال گھن کی آسی میرا یقین ہے اور سارا تو سونا ہو سی لیکن اب بی بی شیمہ فرمیدی میرا یقین ہے کوسی سارا تو سونا ہن جنا شام دا ویلا ہویا ہے جدا سرکار نو ویڑے وچ لے آئی اما حلیمہ بی بی شیمہ دی اما مینوں دے مینوں بڑی جلدی ہے بترا دور دا سفر طے کر گیا سونا تھکا ہوئے گا اما تھوڑا جی اللہ کا نام منگے بی بی شیمہ نے چایا سفید رنگ دا چھوڑا میرے آقا تے بچھایا ایویں گلی چ گھن گئی ہے چھوٹے چھوٹے محلی دیاں بچیاں بھی اپنے پھرا چاہیے دیاں فرمایا میرے سہیلیاں جلدی آونیو جڑا قریب آیا انہیں سونے دے چہرے تے کپڑا سٹیا ہے آپ نے فرمایا بی بی شیمہ تو سارو تانے مرے دیا ہے روز آدیا تیرا لال سونا کوئی نہیں پھرا عبداللہ سونا کوئی نہیں آج آؤ مقابلہ کریں دے آج آؤ مقابلہ کریں دیا میں بھی مکے جو ہکلال کنائیا اونا کبھی بھی شیمہ ذرا بکھائیں آدھے نانا پھر اپنی لال بکھواؤ انہاں اپنے براما دیکھ سر تو کپڑا چایا کسی دا نک ودا ہے کسی دا متھا گول ہے کسی دا سر نہیں بیٹھا ہویا کسی دے ہونٹ موٹے موٹے نے جگہ اپنے لال بیکھا ہے بی بی شیمہ بڑی سیانے ہیں انہیں آکھا میں قطار بنا کے گل دیرہ بنا کے میرے قریب آ جاؤ میں سونا بکھان لگی اللہ کی قدرت پہ مسکران دیئے میرا لجبال پہلی مرتبہ ہے بنو ساتھ قبیلی دی بچیاں کٹھیاں تھیاں بیٹھیاں بی بی شیمہ نے ہولے ہولے نیڑے کروایا
بال تلے ڈے پے بال تلے چیخ دینے میرے لجپال دے چہرے تے دید لئی کھلیاں بی بی شیما کے ہوش کرو اپنے پھراواں نو چال انہاں کہ بی بی شیما آج تو جت گئی ہے آج تو جت گئی ہے میرے لجپال میں بی بی شیما کپڑے چکڑایا والا واپس گھر گھنائے شام دا ویلا ہے اما حلیمہ فرمی دی حارث اے اما حلیمہ دا خامدائی میرے نبی دا رضی ابا فرمایا حارث جی حلیمہ فرمایا ذرا ڈاچی دینے لگیاں کو دودھ دو میں حلیمہ دیئے حارثہ ڈاچی دینے لگ دودھ دو میں حارثہ دے حلیمہ تو بھول گئی ہے اوہ ڈاچی ہے پیاریاں تو بعد پیالہ دودھ دا دیں دے بدلی کوئی نہیں ہن تو بڑی دور دا سفر کر کے آئیے کیویں دودھ دیسی بی بی حلیمہ فرمی دی میں فیوز پر کا کتے جان دیا میں کہا اے حارثی غم نہ کر تو ذرا نیڑے تلگ بی بی حلیمہ فرمی دی جب میرا خامد گیج کی چاکے حلیمہ فرمی دی ڈاچی دی قریبی ہے ڈاچی بیٹھی سی اٹھی کھلوتی ہے جدا ڈاچی اٹھی ہے حارث قریب گیا ہے ڈاچی نے پچھلے لکھاں کھول رہے ہیں جدا جانور دوترے مرتی آوے اُدھے لکھاں پچھلیاں کھولوے دیا اے جانور جی دوترے مرتی آدھاؤں دیئے ڈاچی نے لکھاں کھول لیا حارث رونا شروع کی تا جڑا تھان لے کے ایسی بھری گیا پچھلے ہاتھ اشارہ دیتا دو چلے ہوئی بھری گیا تری جایا گھر دے جتنے برتن دودھ تو بھری گئے بی بی شیما دی اماں جی پترا فرمایا چوکھے قرضے لائے سے بڑے قرضے لائے سے آج اللہ موقع دیتا ہے اجازت دے میں ملکان دے قرضے لائی برتن چائے دودھ والے بی بی شیما نے دروازے تے گئی ہے چودری دا دروازہ ہے وڈیرے دا دروازہ ہے جتوں دانا عبداللہ وہاں دودھ لے کے آئے دروازہ کھڑکائے اندر پوچھیا کون ہے انہیں آکے شیما شیما انہیں آکیا کملے ہو غریب اللہ بنایا نے کوئی ٹیم بھی توے کیا کرو اے ویلے آمر داسی روٹی پائے کھان دیا تو وقت آگئے دودھ لین واتے بی بی شیما سے انداز بدل گیا فرمایا چپ کر ملکہ اب دودھ لین واسطے نہیں آئی پچھلے کرے چکوان واسطے پچھلے کرے لہان واسطے باہر دروازے تیا ملک دروازے تے آیا انہیں دروازہ کھولیا بی بی شیما نے برتن سارا دیتا فرمایا تسی جانو اساویں دے بیاں انہیں دودھ پیتا تے میرے نبی دا پیار اندر گیا او بی بی شیما دے پیچھے دوڑ کے آ گئے دس شیما جی دودھ کتھوں لے آئی ہیں حلیمہ تیرے ویڑے وچ دھیمی دھیمی خوشبو پیاں دیئے بڑی پیاری خوشبو پیاں دیئے اج مشک امبر کستوری کھولے دی لگ دائیں امیر ہو گئی ہیں بی بی حلیمہ فرمایا کوئی نہ کیویں خوشبو پیاں دیئے انہیں اشارہ کیتا فرمایا کمرے وچ ہک لال کھنایا اے سارے ان دی خوشبو ہے میرے لجپال دے کول سارے ملک چودری کٹھے ہو گئے بی بی حلیمہ فرمے دیئے جدا میرے ویڑی وچ سرکار آیا ہے سارے پورے محلے وچ خوشبو آن لگ پئی ایک مینوں رنگ نہیں لایا کتاباں وچ آندا سرکار نو اما حلیمہ پالے ہے لیکن اشا فرماندے نا حلیمہ نو میرے لجپال نے پالے تو سم بیٹھے ہو اچھی آواز سبحان اللہ
بعض شاہ کہتے ہیں نا کہ حضور نو پا لیا، فرمائنا تو نہیں کہ حضور نو پا لیا، اما حلیمہ نو سرکار نے پا لیا۔ حلیمہ خود فرمی دی میں بڑی غریب ہوں، جدو سونا میرے بیڑے چاہیا 4 بکریاں سان، کچھ سالہ تو بعد تے کچھ مہینہ تو بعد میرا پورا ریوڑ بن گیا چھے تے محلے چڑی میں امیر نہ ہوئی، پورا محلہ امیر بن گیا۔ بہرحال وقت گزر دارے گیا، ایک سویریوں جئی ہوئی ہے سرکار دا اب رضائی بھیرا، اتھے عمر میرے آقا جی 28 سال دیے، سرکار دا رضائی بھیرا عبداللہ بکریاں چھیڑ کے نکلا، اماں حلیمہ دے قدمہ چے میرا لجپال نبی آیا، نال بھایا سرکار نو سینے نال آیا، فرمایا پترا اج انداز بدلے ہوئے کیویں آیا؟ میرے لجپال نے بما ینطق عن الہوا دی زبان کھولی، فرمایا اماں گال پوچھنا چاہنا کیڑی؟ فرمایا اماں اے دسا ساری دیوار میں کھڑوں نا، میرا بھرار زی عبداللہ کتھوں دے؟ فرمایا پترا غریباں بکریاں چھوڑوے میں بکریاں چرا کے شامی ولانا ہے، سرکار مسکرا کیا دن اماں کل میں بھی بکریاں چرے سن، کل میں بھی۔ فرمایا پترا نا جنگل ہوندے وٹے ہوندے پہاڑی کنڈے دھوپ دی تیگ سے تو نہ جا، بڑی پریشان ہوں بندے کہ بکریاں کو چرانا سوکیاں کام نہیں ہوندہ، کدی ایک پاسے نس دیاں کدی دوجے پاسے نس دیاں، تے تو نازنین گھر دا نازنین پلہ ہوئے تو ایک کام نہ کریں۔ فرمایا اما نا اتھوں درماج ماں تے پتر دی گفتگو ہوئی، شیخ نے تخیل دیتا دساں کوئی خال کوئی نہیں تھوڑا بالکل فریجی چلے گئے ہویا، نعرہ لاؤ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، میلاد مصطفیٰ، علماء اہل سنت، اونچی آواز میں سبحان اللہ۔ اصل میں نے مجھے میرے جو تھوڑی جانا چشتی رانگی پیر شاہ کا مرید ہم بندے چوک بانے میں کو تقریب بھول گئی نہیں، سیدھی جی گال کشنا کیا یہ یاد کی تھی ویسا رانا نے وہ بھول گئی، میں دنوں میں کیا سنا بھائی انہوں نے میرے خالی گالی سمجھ نہیں آتی کوئی، چوپ بیٹھے پاس بند جاندے مولانا صاحب خماری زیادہ چڑھ گئی، مزہ آیا بیٹھے تم چوپ بیٹھے، میں کہا مزہ آپ لئی بیٹھے تو میں نو کیوں معلوم کر دے، تسا سبحان اللہ دے میں نو مزہ آندہ ہے، یہ مڑ یاری تا نہ ہوئی نا آپ سواد لئی بیٹھے ہو میں نو معلوم پہ کر دے۔ اور سرکار نے اماں فرمایا پترا نہ جا، یا سرکار نے فرمایا نا من لے کہنا، سرکار آدم میں سنت ماں دیے من لے کہنا، کہہ لے ماں من لے کہنا، کہہ لے ماں بیٹھ سارے نگاہ دے، من لے کہنا کہہ لے ماں من لے کہنا، من لے کہنا کہہ لے ماں بیٹھ ساوے نگاہ دے، ٹوٹ نہ جاوے ساز ڈوری وے، ٹوٹ نہ جاوے ساز ڈوری کی بھروسے نساواں دے، کی بھروسے نساواں دے۔ فرمایا فرمایا من لے کہنا جان باہر، اور سونے میں وسیلہ ایک طریقہ دے سے دی پئی، جان باہر تو زورا زوری آسوڑاوا میں تینو لوری، کوئی بڑا کوئی چاہز کیا سبحان اللہ، جان باہر تو زورا زوری خدا دی تیج سونے
جاساں فرمایا پتر گل ہور بھی سن دن دا ویلا دھوپ شدید دن دا ویلا دھوپ شدید تیری دیدی و میری عید دن دا ویلا اے دھوپ شدید تیری دیدی و میری عید پال پیری نین میرے پال پیری و نین میرے ضرور جاساں آخرکار سرکار ڈاڑے سان من گئے فرمایا پترا جا لیکن پتر نو سمجھایا عبداللہ نو خیال کری اے نازا نال پلاویا متا بکریاں والوامی اس نو چھان تلے رکھی فرمایا اما ٹھیک ہے عبداللہ میرا نبی مسکران ہے این میں نو کی چھان تل رکھ رہے ہیں میرا رب بھی میں نو چھان تلے رکھی بہرحال بکریاں سویر زویلہ چھیڑیاں جڑا میرا لجپال نبی نا تیف دی وادی وچو ایک لکڑ دی سوٹی بھنی تے بکریاں نو پچھو انج مارانا بکریاں ٹھہر گئیں میرا نبی پچھا مرین دے جامعہ موجزات امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ محب دنیا وچ اور اس تو بہت ساری ہور کتاباں شاہد حق مدرس دری معارج نبوت اندر آپ فرمانتے ہیں بکریاں ٹھہر گئیاں سونا نبی 2-3 مرتبہ چھڑی ماری بکری ہلیاں کوئی نہیں بکری اللہ دی برگاہ چ عرض کی تھی مولا اج تھوڑی جی زبان دے میں تاکہ لجپال نال اپنی بولی چ گل کر لئی انہاں اپنی بولی چ میرے آقا نال گال کی تھی میرے آقا سمجھ گئے ہن گال نہ کیڑی کیتی حضرت عبداللہ فرمیندے مینوں سمجھ نہیں آندی لیکن بکریاں بھج بھج کے نا آقا دے گونڈاں نال اپنا سر رکھ کے تے باغ کے اگے نہ سویندے میرے لجپال انہاں تے محبت والا ہاتھ پھیریندے جدوں چند بکریاں آئیاں تے سونے نبی نے انہاں لے کڈ چھوڑی میرا نبی اگے چلا گیا عبداللہ فرمیندے میں پوچھیا سونے انہاں بکریاں کی آ گیا فرمایا عبداللہ اے آدم سونے تو پیچھے ہوے تے اسا اگوں ہاں ساڈی کڈ دھیمی اسا اگے نہ چل سان تو اگے چلتے بھی پیچھے چلا جیڑا ادب والا چڑھاؤ آندا ہے تے جنوں بکریاں نال پیار ہوندے او ہمیشہ اگے جاندے اجڑ پیچھے جاندے میرا نبی اگے اگے عبداللہ پیچھے بکریاں سرکار دے قدماں نو بوسے دے دے کے پیچھے چل گیا جنگل چ گھن گیا میرا لجپال نبی حضرت عبداللہ فرمیندے جتھے سونا قدم رکھیندے نا قدم میرا نبی چیندے پیچھے سب جاؤ گے پوندے کسی خشک جھاڑی دے قریب میرا آقا انج گزردا ہے اج سرکار دا گزر ہوندا ہے خشک جھاڑی سبز تنا نال بھری ویندی ہے پتے سبز لگ ویندے جنہاں درختاں دے چھلڑ لے گئے قاضی ثناء اللہ پانی فتی رحمت اللہ علیہ تفسیر مدنی چ فرماندے جدوں سرکار اسے خشک لکڑی دے ڈڈ نال گزردا ہے اس لکڑی دے سکے من جنہاں دے چھلڑ لے گئے سان او دے تے پتے وی لگ ویندے پھول وی لگ میرے نبی دے آلے دوالے بکریاں پھر دیاں حضرت عبداللہ فرمیدے میں اما منع کیتا سی خیال کری پترا فلانی وادی علی پاسے بکریاں نہ گھنوانی اتھے جنگل چ شیر بڑے راندے نہ متا بکریاں کھس نہ لاون نقصان نہ کرن فرمایا جدوں سونا ساڈے نال گیا نا ہوں دے میں بکریاں نو ولیندا رہیا لیکن بکریاں دی بڑی مور چکٹا سبحان اللہ لاکھ واری میں منع کیتا روکا چھوٹیاں ماریاں بکریاں نو پرواہ کوئی نہیں اسے جھاڑی وچ وڑ گئیاں فرمایا بس میں ڈردا پیا سی میرا لجپال ایک این ٹیلے تے وترے تے بیٹھا ہے سونا نبی بکریاں نو ویدا پیا اچانک جنگل چ شیر نکلے سبحان اللہ تے دھاڑیاں مار دے جنگل چ بکریاں دے قریب آ گئے عبداللہ فرمیندے میں رو پیا سونا نبی قریب آیا فرمایا بھراوا گھبرا نہیں میں نال سبحان اللہ فرمایا سونیا کیویں نہ گھبراواں اسی دوویں چھوٹے جنگل دے شیر انسانوں کی سنجاڑ دے فرمایا تینوں نہیں سنجاڑ دے مینوں سنجاڑ دے سبحان اللہ پتہ نہیں سبحان اللہ بندہ کتے اکھے سی سبحان اللہ سونے فرمایا میرے بھراوا رضائی بھراوا اے میرے نبی دا پیار ہے جو بھرا نو بھرا پیار دے ورنہ صحابہ نے نبی نو بھرا نہیں آکھیا سبحان اللہ صحابی نہیں آکھیا وہابی دی مرضی بھرا کے یا جو بھی آکھے علی نو میرے نبی نے خود فرمایا تو میرا دنیا وچ بھرا ہے آخرت وچ بھرا ہے کوئی حدیث گلا کوئی نہیں کہ علی نے آکھا ہوئے سونیا تو میرا بھرا ہے علی جان رہی میں امتی
نبی دی عظمت ورائے سرکار بھرا دے نالے بھرا میرے آقا دے قریب رضائی کھلو گیا فرمایا گھبرا نہیں عبداللہ ایک جنگل دے شیر میں نہ جائے اوہ جنگل دے شیر سر نیمہ کر کے آیا میرے نبی دے قدمہ چی سر رکھ دے او بولیا سلامی پیش کی تھی کچھ لمحے زیارت کی تھی بلا واپس چل گیا جگہ شیر میرے نبی والا جیسی بکریاں ڈر گئیاں بکریاں نے دوڑ چلائیے ایک بکری چھلانگ لئیے ادھی سجیلہ دھاگلے ٹوٹ گئیے او ایوے گلی دی میرے نبی دی خدمت چاہیے فرمایا سونیا تو تا حکیم ہے تو تا سارا دا غم خارے تیرے آندے آسان تکلیف آوے تیرے ہوندے آسان دکھ آوے ایک گل پگارا نہیں کرینی میرے نبی عبداللہ فرماتے میرا لجپال قریبی ہے ادھی لات تے ان ہاتھ پھیریا بس سونے دا عبداللہ وال ہاتھ پھیر دیتے رہی بکریاں کھڑاڑی مرے دیا بنچن جل چلے لت ٹھیک ہو گئی ہے ایک متان دے دارے گیا ہے اطلاع دے بعد بکریاں نو کھوتے کھن گئے عبداللہ پر میں ڈول چاہی بتانا کھول چو پانی چھک کے باہر نالی چو سٹینا بکریاں پینا لیکن آگے جب گیا انداز بدل گئے سونا نبی کھودے کنارے دکھلو تھا جب میرا آقا کھلو تھا پانی نہیں بھائے پانی میں تلے اباریاں ماریاں خوارا مرے دیا پانی کنارے کے آگے پانی اپا آیا بکریاں نے رج کی پیتا جتے سونا ٹرے بدلی چھان بری جڑے دی عبداللہ پر میرا سارا دی میرا لجبال نبی چھان دوبار نہیں نکلا شامی جڑا بلے اما حلیمہ نے فرمایا پترا حال ہے عبداللہ تیرا عربی مائی نو کوئی تکلیف کا نہیں آئی ہونو ہک گال مانو رو کے سنے کڑا حس لے عبداللہ ایک میرے نبی دے موجے سنے نا اما اے ہویا جنگل دے شیر آئے نے سونے نبی دے قدمہ چھ گر کے گئے مال البانو سینے چلایا فرمایا آج تو بعد ونین لڑے سانس آج تو بعد ونین لڑے سانس آج تو بعد بکریاں چلاوان تو نہ جازی او جنگل دے شیر کی پتہ مت نقصان در فرمایا اما خبرہ نہیں آج تو بعد نہ جا سو سویر دا ویلا